ایچ اے پرانے، تہاڈی تاڑی دی گونج وچ تشریف لیاندے ہن، حاجی افضل ناز صاحب۔ بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. بسم اللہ۔ پیر فقیر دی حاضری، حکم آہی میرے بھائی دا، بہرحال۔ بسم اللہ جی، بسم اللہ۔ چند منٹ دی حاضری۔ سرائے پنج تن دے وچ واہ واہ۔ میری شام و سحر ہو۔ واہ واہ۔ کیا بات، کیا بات۔ سرائے پنج تن دے وچ میری شام و سحر ہووے۔ واہ واہ۔ تے پاکاں دی غلامی وچ میری زندگی بسر۔ واہ، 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 ماشاءاللہ۔ ایہو ہک ناز حسرت ہے، کریسن آپ خود پوری۔ علم غازی دے سائے تے میں عاجز دی قبر۔ قبر۔ بھائی صاحب، کیا بات۔ علم غازی دے سائے تے میں عاجز دی قبر ہووے۔ سائیں، ہر دی اکھ بے حیا نہیں ہوندی۔ شاباش۔ کنہاں دی اکھیں چ حیا نہیں ہوندی۔ ہر دی اکھ بے حیا نہیں ہوندی۔ کنہاں دی اکھیں چ حیا نہیں ہوندی۔ واہ۔ کسے دے سر تے تاں وسدی پئی اے، او ہے تاں صاحب وفا۔ ناز ناویں حیاتی لا کے، کٹا کے بازو وفا کریندن۔ توں سارے یوسف دے بھائی نہ سمجھیں، عباس ورگے بھرا وی۔ عباس ورگے بھرا وی ہوندے۔ سر، کیا بات۔ سائیں، ہجر دی دھپ چا تن ساڑے، کدائیں ساوے نہ رکھ لتھے۔ واہ۔ ہجر دی دھپ چا تن ساڑے، کدائیں ساوے نہ رکھ لتھے۔ جیہڑے ہن کج غریباں دے، جیہڑے ہن کج غریباں دے، اوہے بھائیں کے نہ مکھ لتھے۔ واہ بھائی، واہ بھائی۔ غریبی ناز کھا گئی اے، غریبی ناز کھا گئی اے کنہاں دی رت رنگیلی نوں۔ گلیندے مر گئے کئی، زمانے تے نہ سکھ لتھے۔ میرے مالک، غریبی دی لکھی تقدیر بدلیں گا۔ میرے مالک، غریبی دی لکھی تحریر بدلیں گا۔ نہ سکدے بال روٹی نوں، ساڈی تقدیر بدلیں گا۔ نہ سکدے بال روٹی نوں، ساڈی تقدیر بدلیں ہا۔ سدا چڑھ کے پہاڑاں تے میں پتھر بہہ کٹیندا ہاں۔ سدا چڑھ کے پہاڑاں تے میں پتھر بہہ کٹیندا ہاں۔ جداں اجرت ڈھہیندی نہیں، ایہو جملہ دہریندا ہاں۔ ساڈے گاٹے توں ظالم دی کدی شمشیر بدلیں ہا۔ ساڈے گاٹے توں ظالم دی کدی شمشیر بدلیں ہا۔ تے ازل توں نال بے کس دے غریبی سنگ چا گڈھیا اے۔ ازل توں نال بے کس دے غریبی سنگ چا گڈھیا اے۔ جوانی توں ضعیفی تائیں اے چولا نال ہنڈھیا اے۔ واہ، واہ، واہ۔ جوانی توں ضعیفی۔ جوانی توں ضعیفی تائیں اے چولا نال ہنڈھیا اے۔ سیالے مانہہ دیاں راتیں تن دی لیر بدلیں ہا۔ سیالے مانہہ دیاں راتیں تن دی لیر بدلیں ہا۔ کدی دانے ڈھہی پوسن نبھائی سال بیٹھا۔ واہ بھائی واہ، بھائی واہ۔ بھائی صاحب، کدی دانے ڈھہی پوسن نبھائی سال بیٹھا ہاں۔ وڈیرے دے اشارے تے حیاتی گال بیٹھا ہاں۔ تے پیراں چوں غلامی دی کدی زنجیر بدلیں ہا۔ تے گلنگڑی پا کے دکھ ٹردے۔ ٹردن، کدی میتھوں وچھڑدے نہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ کلنگڑی پا کے دکھ ٹردن، کدی میتھوں وچھڑدے نہیں۔ اتھاں بوٹے ویراگاں دے پئے سڑدے ہن، پھپھڑدے نہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اتھاں بوٹے ویراگاں دے پئے سڑدے ہن، پھپھڑدے نہیں۔ واہ۔ ترامے وانگ دھرتی ایہدی تاثیر بدلے۔ واہ۔ ترامے وانگ دھرتی ایہدی تاثیر بدلے ہا۔ تے جزا دیندوں چا مسلم نوں، نہ ہوندے فرق نیتاں وچ۔ واہ بھائی واہ۔ جزا دیندوں چا مسلم نوں، نہ ہوندے فرق نیتاں وچ۔ نہ مردے لال ماواں دے، نہ پھٹدے بمب مسیتاں وچ۔ تے جگ توں ناز نفرت دے کدی چا تیر بدلے ہاں۔ میرے مالک، غریبی دی لکھی تحریر بدلے ہاں۔ نہ سکدے بانگ روٹی نوں، ساڈی تقدیر بدلے۔ او کاکا تھوڑے پانی لئی۔ اور لئی آویں زمن پانی۔ نہ سکدے بانگ روٹی نوں۔ کیا بات۔ تقدیر بدلے ہاں۔ بھائی ندیم، اج مڑ میرا دل ڈکرانا۔ اج مڑ میرا دل ڈکرانا، شہر نوں ویکھ کے اتھروں رانا۔ اج مڑ اکھیں رج کے رنیاں، یاد آیا کوئی وقت ویرانا۔ اج مڑ اکھیں رج کے رنیاں۔ یاد آیا کوئی وقت ویرانا۔ بھائی منظر، کہیں دی دھی دا بچھ ہن لاہ کے، کہیں دی دھی دا بچھ ہن لاہ کے، بناں جاندا ہا مر جانا۔ واہ بھائی، واہ بھائی۔ کہیں دی دھی دا بچھ ہن لاہ کے، بناں جاندا ہا مر جانا۔ تے حق بھیناں دا کھادی بیٹھا ہے۔ حق بھیناں دا کھادی بیٹھا ہے۔ واہ واہ۔ رجدا نہیں ایہہ بھکھا بھانا۔ واہ۔ کیا بات۔ حق بھیناں دا کھادی بیٹھا ہے۔ رجدا نہیں۔ رجدا نہیں ایہہ بھکھا بھانا۔ تے گلوں ننگا ٹکر منگے۔ بھائی گلوں ننگا ٹکر منگے، عید جدے ہک بال نمانا۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ گلوں ننگا۔ گلوں ننگا ٹکر منگے۔ عید دے۔ عید جدے ہک بال نمانا۔ اپنے پتر دے ٹوٹے چا کے، اپنے پتر دے ٹوٹے چا کے، روندا ڈٹھا ہک نترانا۔ تے ڈھٹھی ناز مسیت میں ویکھی۔ ڈھٹھی ناز مسیت میں ویکھی، گھر گھر چلدا سنیا اے گانا۔ اج مڑ میرا دل ڈکرانا۔ کیا، کیا، کیا۔ سائیں، ہک نظم جناب دی گوش گزار کرساں۔ بسم اللہ۔ کہ حیاواں دے پجاری نوں حیاواں مار دتا۔ واہ، واہ، واہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ حیاواں دے۔ حیاواں دے پجاری نوں حیاواں مار دتا اے۔ واہ، واہ۔ جفاواں دی تاں خیر آئی، وفاواں مار دتا۔ کیا بات ہے۔ جفاواں دی تاں خیر آئی، وفاواں مار دتا اے۔ تے جیندی خاطر حیاتی دے میں سکھاں نوں نہ سکھ جاتا۔ جیندی خاطر حیاتی دے میں سکھاں نوں نہ سکھ جاتا۔ رہا دیندا او کل تائیں، میں دکھاں نوں نہ دکھ جاتا۔ واہ بھائی واہ، واہ۔ اسے دتیاں ضعیفی وچ، اسے دتیاں ضعیفی وچ سزاواں مار دتا اے۔ تے کنہاں دے روندیاں چولے بھائی ہنجواں نال کسدے رہے۔ کنہاں دے روندیاں چولے بھائی ہنجواں نال کسدے رہے۔ انا کہیں دی بچاون لئی کنہاں دے لال کسدے رہے۔ انا کہیں دی بچاون لئی کنہاں دے لال کسدے رہے۔ اوئے زمانے تے زمانے دے خداواں مار دتا اے۔ زمانے تے زمانے دے خداواں مار دتا اے۔ تے غریبی تیر انج مارے جیہڑے سینے چوں نہ چکے۔ واہ واہ۔ غریبی تیر انج مارے جیہڑے سینے چوں نہ چکے۔ پیو بڈھڑے دے ہتھاں وچ جوان بچڑے دے ساہ مکے۔ پیو بڈھڑے دے ہتھاں وچ جوان بچڑے دے ساہ مکے۔ او ویلے سر جو اپڑے نہ، دواواں مار دتا اے۔ کیا بات۔ ویلے سر جو اپڑے نہ، دواواں مار دتا اے۔ تے 70 تے 72 دا کسے وعدہ نبھایا چا۔ 70 تے 72 دا کسے وعدہ نبھایا چا۔ قرآن نیزے تے خود چڑھیا، آیاتاں نوں رلایا چا۔ او چپ کر کے جو من لئیاں، رضاواں مار دتا اے۔ چپ کر کے جو من لئیاں، رضاواں مار دتا اے۔ تے شریکاں دا وی نازاموں میں او ویلا ویہانا ہاں۔ شریکاں دا وی نازاموں میں او ویلا ویہانا ہاں، کنہاں دی لوڑ دے پاروں میں جا جا تے وکانا۔ واہ، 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 واہ۔ شریکاں دا وی نازاموں میں او ویلا ویہانا ہاں، کنہاں دی لوڑ دے پاروں میں جا جا تے وکانا۔ کنہاں دی لوڑ دے پاروں۔ کنہاں دی لوڑ دے پاروں میں جا جا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ کیا بات۔ کدن کوئی میں یوسف ہم، بھراواں مار دتا ہے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ دوبارہ، دوبارہ۔ شریکاں دا وی نازاموں، بھائی جان جی دا حکم۔ شریکاں دا وی نازاموں میں او ویلا ویہانا ہاں، کنہاں دی لوڑ دے پاروں میں جا جا تے وکانا ہاں۔ اور کدن کوئی میں یوسف ہم، بھراواں مار دتا ہے۔ جفاواں دی تاں خیر آئی، وفاواں مار دتا ہے۔ واہ، واہ، واہ۔ بھائی ندیم، نہ میں صوفی، بسم اللہ۔ نہ میں باہو، نہ کائی میری ذات۔ واہ۔ نہ میں صوفی، نہ میں باہو، نہ کائی میری ذات۔ اپنے آپ چوں آپ نہ لدھا جد وی پائی جا۔ کیا بات، کیا بات ہے۔ اپنے آپ چوں آپ حاجی صاحب، کیا بات، کیا بات۔ جد وی پائی جا۔ واہ، واہ۔ مٹھ مٹی دی مورت میری، ناز کراں کی مان۔ اللہ سوہنا بنوں بنائیندا، کی میری اوقات۔ واہ۔ کیا بات۔ اللہ سوہنا بنوں بنائیندا، کی میری اوقات۔ سائیں، اللہ مان صنم میری لکھ توبہ، اج جوبن دا آغاز ہے۔ اللہ مان صنم میری لکھ توبہ، اج جوبن دا آغاز ہے۔ اے لسک چمک اسماناں تے، اوہدی اکھ چمکن دا راز ہے۔ تے لو لو مرجان تے لب اقدس، پرسوز اوندی آواز ہے۔ او موراں نوں ٹورے بھل ویندے، میرے ناز دے ویکھ انداز۔ واہ بھائی۔ واہ، واہ۔ ویکھ انداز۔ میرے ناز دے ویکھ۔ میرے ناز دے ویکھ انداز ہے۔ تے سائیں، انجے جھٹ سارا مکھڑا وکھا چا۔ اچھا۔ انجے جھٹ سارا مکھڑا وکھا چا، میں اکھیں نریان بند۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، کیا بات۔ جھٹ سارا مکھڑا وکھا چا، میں اکھیں نریان بند۔ کیا بات۔ مکھ توں پردے ہٹا میری کر نہ فکر زندگی دا، تے اج مینوں لا لین دے۔ واہ، واہ، واہ۔ بھائی مندا، توجہ۔ بسم اللہ۔ تھوڑی جہی میں شاعری سنا دیاں۔ مکھ توں پردے ہٹا میری کر نہ فکر زندگی دا، تے اج مینوں لا لین دے۔ واہ واہ۔ توں ٹر کے محلاں چ وج آ گیا، جھونپڑی مینوں سانول سجا۔ واہ واہ، واہ واہ۔ چمبا، مروا، چنبیلی، گلاباں دے سنگ رات دی رانی صندل مہکدے ہوون۔ واہ واہ۔ چمبا، مروا، چنبیلی، گلاباں دے سنگ رات دی رانی صندل مہکدے ہوون۔ واہ واہ۔ اجڑے گلشن تے مڑ آ بہاراں ونجن، نالے کوئل پپیہے چہکدے ہوون۔ واہ واہ، واہ واہ۔ توں نہ پویں اے میرے دلربا، مینوں جنت دا منظر بنا۔ مینوں جنت دا منظر بنا لین دے۔ یہ کیا بات ہے۔ تے 14ویں رات چن تے وی جوبن ہووے، آسمان تے چمکدے ستارے ہوون۔ واہ، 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 واہ۔ 14ویں رات چن تے وی جوبن ہووے، آسمان تے چمکدے ستارے ہوون۔ چاروں پاسوں ہواواں معطر ہوون، خوبصورت سجیلے نظارے۔ واہ۔ او میرا بھولا سجن، تیرے کرنے سگن۔ میرا بھولا سجن، تیرے کرساں سگن، گھول ہنجو چ مینوں حنا لین دے۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ گھول ہنجو چ مینوں حنا لین دے۔ توں جو ٹر کے محلاں چوں اج آ گیا، جھونپڑی مینوں سانول سجا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ وچ وکا کے مصر دے بازاراں وچوں بعد مدت دے جیویں کناں ویکھنا ہے۔ جہانگیر، کم پیدا۔ وک وکا کے مصر دے، اس موبائل نال ناں ہک ہک لفظ قیمتی۔ وک وکا کے مصر دے بازار زبردست، زبردست۔ مدت تے جیویں کناں ویکھنا ہے۔ روح میرا کملا جھلا ترکدا رہوے، اکھیں کوہ طور سماں ویکھنا ہے۔ کیا بات۔ او سڑ کے ہوساں سواہ یا میں زندہ رہساں، مینوں اپنا نصیب آزما لین دے۔ کیا بات۔ سڑ کے ہوساں سواہ یا میں زندہ رہساں، مینوں اپنا نصیب آزما لین دے۔ اے میرے رب اکبر، تیرا شکریہ، ست سانول سلونے دی دید ہو گئی۔ ہائے۔ اے میرے رب اکبر، تیرا شکریہ، ست سانول سلونے دی دید ہو گئی۔ نواں سکھاں دا سورج طلوع ہو گیا، ناز اج تاں غریباں دی عید۔ واہ، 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 کیا بات ہے جی، کیا بات ہے۔ حیاتی ہووے، کیا بات ہے جی، کیا بات ہے۔ ناز اج تاں غریباں دی عید ہو گئی۔ تیری صورت نوں رج رج کے مڑ ویکھساں، پہلے اکھیں نوں وضو کرا لین دے۔ ٹر کے محلاں چوں اج آ گیا، جھونپڑی مینوں سانول سجا سجا لین دے، کیا بات ہے۔ ہے کیا بھائی؟ ہن بھائی دے میں کدے شعر ہور تہانوں سنا لیں۔ نہیں ناز وقار جہان تے رہندا، ہووے سنگت جے غیر معیاری۔ اچھا۔ تے اوکھے ویلے غیر دی ہاٹ اچ لبھدن، جیہڑے ہوندن سجن بازاری۔ بازاری، واہ، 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 واہ۔ شاہ اودن زوال دا منہ ویہدن، ہتھ کھیڈن جدن کھڈاری، مڑ تخت سلامت نہیں رہندے، جداں پھٹ جاون درباری۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے سر، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ جداں پھٹ جاون درباری۔ حیاتی ہووے، حیاتی ہووے۔ انج غرضاں انھیاں کر سٹیا احساس بھرا دا۔ انج غرضاں انھیاں کر سٹیا، رہیا نہ احساس بھرا دا۔ کئی بن گئے مالک ملکاں دے، دلوں کڈھ کے خوف خدا دا۔ خدا دا۔ تے بنے ڈھیر پجاری طاقت دے، لڑ چھوڑ کے شرم حیا دا۔ کئی انوکھ نیزے تے ٹنگ چھڈیا، سر وڈھ کے ناز وفا دا۔ کئی انوکھ نیزے تے ٹنگ چھڈیا، سر وڈھ کے ناز وفا دا۔ تے جیہڑا سکھنا ہووے غیرت توں، اس ماس تے چم نہ آوے۔ بندہ بے شک آپ ٹنگی جاوے، نیڑے سجن دے غم نہ آوے۔ تے ہئی ناز متھاجی بہوں بھیڑی، اوکھا کہیں تے شم نہ آوے۔ او لکھ لعنت اے اس ترکے تے، جیہڑا سجن دے کم نہ آوے۔ بھائی دا حکم منظر دا دوبارہ دوہڑا کہ جیہڑا سکھنا ہووے غیرت توں، اس ماس تے چم نہ آوے۔ بندہ بے شک آپ ٹنگی جاوے، نیڑے سجن دے غم نہ آوے۔ تے ہئی ناز متھاجی بہوں بھیڑی، اوکھا کہیں تے شم نہ آوے۔ لکھ لعنت اے اس ترکے تے، جیہڑا سجن دے کم نہ آوے۔ تے جند ترکا اے جداں سجناں دا، مڑ سر سرکھاونا کی اے؟ جند ترکا اے جداں سجناں دا، مڑ سر سرکھاونا کی اے؟ تے بھائی رہی دل دی گل، جینوں دے چھڈیے، دے کے پرتاونا کی اے؟ تے جداں ناز وڑیوے پڑ دے وچ، پچھاں قدم ہٹاونا کی اے؟ کی اے؟ او گھاٹے سجناں کان جھلیندے، جھل کے پچھتاونا کی اے؟ کیا بات ہے۔ گھاٹے سجناں کان جھلیندے، جھل کے پچھتاونا کی اے؟ تے تیرے مگر جہان دے گھاٹے جھلیوں، توں وی رکھ نہ سگیوں مان۔ تیرے مگر جہان دے گھاٹے جھلیوں، توں وی رکھ نہ سڳیوں ماݨ اے۔ اس رت اچ ناز دا ہتھ چھڈے، جداں رہے نہ نین پراݨ اے۔ واہ، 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 کیا بات ہے۔ ہک واری مر ڳئے سانگے دی۔ ہک واری مر ڳئے سانگے دی۔ آ دے ونڄ سڄݨ مکاݨ اے۔ او دل کڈھ کے کدݨ دا رکھ چھڈیا، توں ڈھول دے کھیڈݨ کاݨ اے۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات۔ توں ڈھول دے کھیڈݨ کاݨ اے۔ کیا بات ہے حاجی صاحب، کیا بات۔ پڑھ دے۔ او میں یاد نہیں۔ او کافی بڑا نواں جیہا ہک پیڑے دا تھا۔ میں کئی بار سنایا شعر۔ کوشش کرے نا مڑ۔ ترتیب وچ آ جاسے، کیا پتہ۔ بھائی صاحب، ٹھیک سنایا، ٹھیک۔ سنائینا چاہیے۔ اداں مال اپیرا ہو ویندا اے، جدوں پیر چ کڈھیے پیڑا۔ نہیں ویہدا کچیاں پکیاں نوں، اکا مار چھڑیندا اے پیڑا۔ تے سائیں، چائے ہوئے قرضے منگ لیندے۔ سائیں، چائے ہوئے قرضے منگ لیندے۔ ایڈا کر نہیں سینہ چیڑا۔ او بھاویں نال شریک جوائیں دے، مڑ پیا ہووی ہوندا ہی بھٹا۔ بھاویں نال شریک جوائیں دے، مڑ پیا ہووے ہوندا ہی بھٹا۔ کیا بات ہے۔ بھائی جہانگیر دا حکم، او دو دوہڑے کٹھے ہن۔ میں اگلی گل نوں چھڈینا، اتھوں شروع کریساں بھئی، اکا کھا گئیاں مرضاں بوتن روہ نوں، کسے دتیاں پشت پناہی نہیں۔ اکا کھا گئیاں مرضاں بوتن روہ نوں، کسے دتیاں پشت پناہی نہیں۔ سٹ گھتیاں ہکے روح کملے، متھے لگنا جیندیاں ساہیں۔ تے ہن ٹیکاں نال اٹھیندے ہائیں، رلکیندا اپنے راہیں نہیں۔ واہ واہ۔ مکے پایا ہے ناز ہن واپس لائے ونج، ونگاں جوگیاں رہ گئیاں باہیں نہیں۔ مکے پایا ہے ناز ہن واپس لائے ونج، ونگاں جوگیاں رہ گئیاں باہیں نہیں۔ تے ونگاں سادھ سنگت دیاں بھج بھر گئیاں، ساری زندگی سکھنیاں باہیں دا۔ تے پیگھاں جھوٹن آلے دیس توں ٹر گئے، سنے چا کھڑی ڈنگیاں لائے۔ تے کداں ناز آ دیس آباد کریسن، روح سکدے چھیکڑ تائیں رہسن۔ بھاویں اکھ چوں ساون وسدا رہسی، پر ہاں دے سیک ڈٹھی ترٹ کے تسبیح سنگتاں دی، رل خاک اچ قیمتی در گئے۔ واہ، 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 واہ۔ اٹھے وی نفرت دے دیساں توں، میرے ملک ویران تے کھر گئے۔ کھر گئے۔ تے وس لگدیاں سجن ونجائیے نہیں، ایہے ناز سکھائیندے گر گئے۔ او جیہڑے سک سجناں دی رکھدے ہن، او لوک جہان توں ٹر گئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آخر دو بولیاں۔ جی، بسم اللہ۔ بوٹا بیر دا کی ویہڑے وچ جمیا۔ واہ، واہ۔ بوٹا بیر دا کی ویہڑے وچ جمیا، ہمیشہ رہندا ہے ہول پگ دا۔ واہ، واہ۔ حیاتی۔ نینہہ پتراں دی بنھ چھڈی آئی۔ نینہہ پتراں دی بنھ چھڈی آئی، تے دھیاں دا چا حق ماریا۔ ہاں۔ واہ بھائی۔ چنگا نیڑے شریکاں نوں جھلیا۔ چنگا نیڑے شریکاں نوں جھلیا۔ دھی نوں کچاری۔ کچاری۔ واہ، واہ۔ کیا بات ہے۔